جناب مہر صاحب، مینوں قسم ہے خود ودا منت کریندو، جگر ہوندا بانگ دا پھکا۔ ایویں بانہہ تے ڈھول سمایا، مینوں جیویں غیر بنایا ای سکا۔ مہر صاحب، تیرے دید تے شفقت منگدے ہاں، کیوں ہو گیا ہے ہکا بکا؟ میری قسمت ہے، تیری مرضی ہے، خیرات دیویں یا دھکا۔ بڑی مہربانی۔ ملک امن نواز جناب نوں گراؤنڈ آمد تے خوش آمدید۔ بہت ہی اچھے کبڈر حاضر حال دے جناب نوں گراؤنڈ آمد تے خوش آمدید کہنے ہیں۔ میرے واسطے نیک خواہشات، مہربانی جناب، شکریہ جناب۔ ونجن جتھاؤں تاں دکھ لگدا اے، ہتھیں لائے ہوئے شجر دوپہراں وچ نہ دیون چھاؤں تاں دکھ لگدا اے۔ اعتبار دا شفقت آسرا لائے کے دھوکے کرن میں آؤں تاں دکھ لگدا اے۔ ہتھیں بالیاں بلیاں قسم خدا دی، اگوں کرن میں آؤں تاں دکھ لگدا اے۔ بڑی مہربانی۔ حوصلہ افزائی دا بے حد شکریہ۔ قابل عزت، قابل احترام، ساڈی تقریب دے نہایت ہی مہمان معظم ساڈے بزرگ جناب مہر محمد امیر بھروانہ۔ میرے کو۔